آیا صحاب اے رفقا کہ اے صبر دے نال اسا امتحان پاس کرنا ہے. سویرے 10 دی دہاڑ ہے، یا فرمائندن صبر تے سارا کل آزمایا ویسی آج شکر دی دہاڑ ہے. تے 10ویں دی رات ساری خدا دے پیارے اے بندے اپنے خیمہ دے وچ مصلا بچھا کے اللہ دی عبادت کریں دے رہے. تو سائیں کیفیت سوچے کہ تواڈے میرے یہ بندہ ہویا ہے کریں دے راتی او مرن تو پہلے ہی مر ونجے ہاں، لیکن اے نواز رسول ہن، اے پاک گھرانے دے شہزادے ہن جنہاں رات دی آخری لمحے تے حضرت امام حسین اللہ دی لا ریب کتاب قرآن مجید دی تلاوت کیتی ہے. لیکن اے کوفیاں دے شہزادے او چند دیاں دے لالچی کیا ود دے دے ہیں کہ ایڈو 72 افراد ہیں، ایڈو 24,000 یزیدیاں دا لشکر ہے، دے ودیں کہ 72 خیمہ دے وچ رات کیویں پیا گزریندا ہے. لیکن ایک ارزا بن شیس جنہ یزیدی فوج دا بندہ ہے حضرت امام حسین دے خیمے دے قریب آئے، کیا دے کہ کیویں پے گزریندے ہیں، باوروں تلواراں دی آوازاں کھڑی آندیاں کہ صبح تساں شہید تھی ونجنا ہے. اے مقتول بھی سامنے ہیں سویرے تے قاتل بھی سامنے ہیں. لیکن جس نے حضرت امام حسین دے بندہ سامنے آپ نے فرمایا ہے یا ایھا الذین کافروا انما نملی لهم خیر لانفسهم انما نملی لهم لیزدادوا اسما، کہ اللہ کافراں کو ڈھیل پیا دیندے کوئی رج تے عذاب گن گنن، رج تے گناہ گن گنن کریں، یہ بہتر نہ سمجھن کہ خیر لانفسهم اللہ نے ساکو لمبی زندگی دیتی ہے تے سارے واسطے بہتر ہے. اللہ نے کافراں کو لمبی زندگی اس وجہ تو دیتی ہے کہ وہ رج کے گناہ کر گنن والا ہم عذاب عظیم، جنا او عذاب رج کے کرے سن. اللہ فرمائے وسا کو مزہ آسی اسا انہاں واسطے ذلت دا عذاب فرما چھوڑا ہے، ذلت دا عذاب تیار کر چھوڑا ہے. اے زندگی چند دیہاڑاں دی ہے، کدی معتدل ماحول، کدی سردی تے کدی گرمی، لیکن حقیقتاً خدا دی پاک بارگاہ دی وچ وہی بندے کامیاب تھین. ان اکرمکم عند اللہ اتقاکم، کہ جنہاں اپنی ساری زندگی متقی اور پرہیزگاری دے وچ گزار کے گئے ہیں. کوئی یہ نہ سمجھے کہ میں خان ملک چودھری ہاں، ایک کوئی غریب قوم دا گھرانہ ہے تے ساری مغفرت تھی ویسی تے انہاں دی نہ تھی سی، ہرگز نہیں، ایسا کوئی معاملہ نہیں. اللہ دی پاک بارگاہ دے وچ وہ بندہ اچھا ہے جڑا دنیا تو اچھی اعمال گن کے گیا ہے. اے زندگی چند دیہاڑاں دی زندگی ہے. اساں شہادت غم حسین بھی سنا ہے، حضرت امام حسین دی شہادت بھی سنی ہے، لیکن مزہ ہن تاں اسی ڈا محرم الحرام دے دیہاڑے گزر گئے، حالے مقدس مہینہ باقی ہے. سارا امام ساری زندگی دا امام ہے، استاد محترم موجود ہیں، ساریاں امامتاں امام حسین دے قدماں تے قربان ہیں. لیکن ہن اساں کردار حسین اپناونا ہے. ہن ڈا دیہاڑے غم حسین منا کے اساں خوش نہیں تھی گئے، حق ادا نہیں تھیا. ہن ساری سیرت دا مزہ تاں اسی کہ اساں امام حسین دے نقش قدم تے چلسوں، اپنے والدین دا ادب اور احترام کریسوں. اے ماواں جنہیں جان تو ریلت فرما ویندیاں تے وال پتہ لگدا ہے والدین ایک ایسی ہستی ہے، اللہ نے انہاں کو ایسا مقام اور مرتبہ عطا فرمائے. میرے پیارے محمد مصطفیٰ جدن بھی کسے لشکر نال ونجن ہا، تجارت تے ونجن ہا، واپسی تے حضور علیہ الصلوۃ والسلام دا معمول ہے کہ پہلے مسجد نبوی دے وچ آ کے خدا دا شکر ادا کریندے ہن، 2 رکعت نماز نفل پڑھدے ہن. لیکن ایک لشکر تو تجارت تو واپس ہیں محمد مصطفیٰ مسجد نبوی دے وچ 3 نمازاں ظہر اثر جڑا میرے حضور نے مغرب دی نماز پڑھائی ہے مسجد نبوی دے وچ. حضور غلامہ کو فرمائندے کہ آج کافی نمازاں دا ٹائم گزر گیا، بڈھڑی اماں جڑی ہر ٹائم ہر نماز تو بعد صفائی کرن آندی مسجد نبوی دی او نظر نہیں آندی. غلام عرض کردے یا رسول اللہ تساں راتی سفر تو واپس آئے وے، آرام دے وچ آوے، بڈھڑی اماں انتقال کر گئی ہے، ایسا انہاں دا نماز جنازہ پڑھا کے بڈھڑی اماں کو دفن کر چھوڑا ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اساں جنازے تو رہ گئے ہیں تو آؤ اپنی اماں جی دی قبر تے ون کے دعا کر آندے ہے. اے محمد مصطفیٰ دی پیاری سنت ہے کہ اپنا دی قبراں تے ون کے اساں دعا کردے ہیں. میرے حضور علیہ الصلوۃ والسلام دے غلام بھی نال ہیں، قبر تے ون کے حضور علیہ الصلوۃ والسلام پہنچے تے کیا فرمایا نے، سلام کر کے پوچھے اماں جی دسا قبر دے وچ تیری رات کیویں گزری. میرے حضور کچھ دیر واسطے خاموش رہن، بعد ہی فرمائے نے غلام سناوے اما قبر جو کیڑا جواب دیتا ہے. عرض کر دیں ساری طاقت نہیں یا رسول اللہ، اللہ تے اللہ دے رسول تساں بہتر جان دے وے. حضور فرماندے اے بڈھڑی اما قبر چ جواب دیتا ہے کہ میں اللہ دی گھر دی صفائی کرتی ہاں، اللہ نے میری قبر دی منزلاں آسان فرما چھوڑیاں ہیں. جے مسجد دی صفائی کیتی ہے اوندا یہ مقام ہے. اگر اساں ساری زندگی مسجد دی وچ آ کے اللہ دے فرض ادا کرے سوں، عبادت کرے سوں، اللہ سا کو کیا مقام اور مرتبہ عطا فرمائے سی. اللہ ای مرحومہ دی مغفرت فرمائے.